سلوات پڑھو بواز بلند آواز نال. کوئی لمبی چوڑی نوکری نہیں, دعا دی خاطر انہاں ہک وین کرے نا جن دے وطن دے اتے 18 دھیاں 19 پوتر تے جنازہ مزدور آ جائے. بسم اللہ ماں حسین دی راضی ہونے ذاکراں کول سن دے راندے وے کہ رضا دیاں بہنی بابے دے نامے خط لکھا ہے. میں دسینا جو یہ خط لکھا کیویں. ویرن رضا تو بابے دے نامے بچیاں خط لکھاویں اللہ راضی دیاں. مرحبا ماں حسین دی راضی ہونے. ویرن رضا تو بابے دے نامے بچیاں خط لکھاویں اللہ راضی دیاں. بابا سمجھ کے ویرن رضا دے او گل واہی پاویں اللہ راضی دیاں. پہلی ستر ہوئے جیرا بندہ مکانی بڑھ کے آئے اونی بے واسا ہے نکل ویسی. پہلی ستر ہے دھیاں لکھائیے اصد خیر بابا سارے نبھ دی پائیے. پہلی ستر ہے دھیاں لکھائیے اصد خیر بابا سارے نبھ دی پائیے. میری سینا دیا بابا ہک ایو جیاں دکھے جرا مینوں قبر تین بلسی کیرا دکھا. سڈے کیتے بابا صدمہ عظیم سکو وطن والے عہد یتیم. ہن توں دسا چا وطن تے بابا ہن کیا سداویں اللہ راضی دیاں.